بسم الله الرحمن الرحيم. بس ہن کجھ پروانے ہی ہوندے نیں۔ اللہ ایہناں دی زندگی کرے تے اللہ ایہناں نوں خضر دی حیاتی کرے۔ میرے بھائی حاجی محمد نواز برہان صاحب، جو بلایا نہ کر۔ صحیح صاحب۔ جناب میرے محترم سردار محبوب خان گادھی صاحب، توجہ ہے؟ بالکل جناب، نوکر۔ دس پیا کر کملیاں اکھیاں نوں، بھاویں سجن بلایا نہ کر۔ کے حال ای دوروں پچھ لیا کر، مینوں کول بہایا نہ کر۔ تیرے کدی کدی شہر آویندا ہے، او ساتھوں مکھ پرتایا نہ کر۔ انج کوہ لیں پر کدی ایہہ نہ آکھیں، ایڈے زلفی آیا نہ کر۔ بڑے بولو۔ بہت شکریہ، بہت شکریہ بھائی۔ پیریں جتی سرکار نہ گھتاں، زر مال تاں کملیا شے کائی نہیں، سر تے ادھروں وار نہ گھتاں۔ ایوب گادھی، تیرا ہووے حکم تاں قسم خدا دی، او میں ہک وی پہر نہ گھتاں۔ جیہڑا تیدھر میلی اکھ ویکھے، مڈھوں بندہ مار نہ گھتاں۔ بڑی وڈی ساتھوں بھل ہو گئی ہے۔ تینوں صدر بنا کے دل دی شاہی دا، وڈی ساتھوں بھل ہو گئی ہے۔ تیرے لڑ لگیاں میری قیمتی زندگی کوڑیاں دے مل ہو گئی ہے۔ او غربت وچ دکھ اے سانگیاں دے، اکبر جاگنا، غربت وچ دکھ اے سانگیاں دے، او ساڈی وکھری چل ہو گئی اے۔ سٹ گھتیا لگدیاں زلفی نوں، حبدائیں ہل ہل ہو گئی۔ ملاقات دے کان سدیندا ای۔ بھائی، ہک قیدی سنگت دے جرماں دا ملاقات دے کان سدیندا ای، دوئی کائی تیتھوں امداد نہیں منگدا، دیدار دی بھیک منگیندا ای۔ تیرے کدے گئے لگدے روندا بیٹھا، اوہنوں ہر بندہ بول مریندا ای۔ او ٹھڈے ساہ بھر کے تیرا کملا زلفی ہیٹھ شرم توں منہ کر ویندا ای۔ ٹانگیاں توں گھاٹے جیندے مگر پیسے ہن۔ گھاٹے جیندے مگر پیسے، جیندے سنگ توں زلفی سب لگدے، مینوں ڈھیر ہڑیندے رہے۔ توجہ کریں۔ اوہ لگدے مل گئے سانگیاں توں، گھاٹے جیندے مگر پیسے، جیندے سنگ توں زلفی سب لگدے، مینوں ڈھیر ہڑیندے رہے ہن۔ ہن جتھے کوئی ملدا ایہہ پچھدا، تیرے اوہ لگدے کدے گئے؟ او ہیٹھاں منہ کر کے بس آکھ چھڑینا، اس شہر چ وسدے پئے۔ بڑی مہربانی، ایڈی بنیا، بہت شکریہ۔ تیرے شہر چ آیا، چٹا ڈینہہ رات تاں کائی نہ، اسمان وی بالکل صاف ڈسیندا ای، لتھی ہوئی برسات تاں کائی نہ۔ او مینوں ویکھ کے زلفی لک گیا، توں سجن والی بات تاں کائی نہ۔ او تینوں مل کے واپس گھر وگ ونجنا، اساں رہنی رات تاں کائی نہ۔ یار نوں چھوڑ دے بھائی۔ جتھے پتل تے سونا ہک بھا وکدا، اس تھار نوں چھوڑ دیوی۔ جیہڑی سنگت وچ زلفی گھاٹا ہووے، اس پیار نوں چھوڑ دیوی۔ جیہڑا رعیت دے حق وچ ماڑا ہووے، سردار نوں چھوڑ دیوی۔ او جتھے مر گیا فاتحہ ہی کوئی نہ آکھے، اس شہر نوں چھوڑ دیوی۔ بڑی مہربانی۔ ہاں گرداب وچ تینوں پن کے ہی راج کریندا وتساں، بھاویں جیڈا ہی ہاں گرداب وچ۔ او میرا ہفتہ ہفتہ ول پیا ویندا ہے، توں دس پویں جے کر خواب وچ۔ تے تینوں کیویں سمجھائیں میرا کملا بیلی۔ او ہوئی او کجھ عقل جناب وچ، او سدیں توں تے زلفی نہ اپڑے، کیہڑی لکھیا یار کتاب وچ۔ تاں ہی نہیں گھٹی۔ تینوں سونا لبھ گیا پتل دے مل توں، توں قدراں تاں ہی نہیں گھتیاں۔ او مل بھریا اگلے گن لیندے، ماسا ماسا رتیاں رتیاں۔ ڈلے رت زلفیں وسر گئیوں نیں۔ او قسماں سجن ستتیاں، اوئے ہر اکھ اچ کجل آ، عید دے دینہہ اکھیں میاں دیاں روندیاں ودیاں۔ آ نت شاہی بنگلہ۔ لت بھوئیں تے لا نت شاہی نوں رانی۔ او کدی سجن زوال وی ہوندن۔ بڑی توجہ۔ دلہ۔ لت بھوئیں تے لا نت شاہی نوں رانی، کدی سجن زوال وی ہوندن۔ ناصر بھائی، کدی زلفیں تنگیاں ہوندیاں ہن، کئی ڈنگ خوشحال وی ہوندن۔ بڑی توجہ۔ سارے لگدے ہی صاحب جاگیر نہیں ہوندے، سارے لگدے ہی صاحب جاگیر نہیں ہوندے۔ او کجھ وچ کنگال وی ہوندن، ٹھڈا ویکھ کے مار بے تکیاں دا، جھلیاں وچ لال وی ہوندا۔ منہ نال بلایا ہی کہیں نہیں۔ بڑی توجہ۔ سک سک دا زلفیں ملن کوں جا، منہ نال بلایا ہی کہیں نہیں۔ اکھیں جان نکلدی ویہدے رہے، ہتھ دبس تے لایا ہی کہیں نہیں۔ ڈٹھا کہیں نہیں میرے سفراں نوں، بڑی توجہ، ڈٹھا کہیں نہیں میرے سفراں نوں، میرا بھار بنایا ہی کہیں نہیں۔ او پچھاں کے ونج آکھساں وطناں تے، مینوں رات رہایا ہی کہیں نہیں۔ پر ہوندن نوکر دی کیتی آن سنبھال تاں کوئی نہیں۔ سائے ڈنگ پئے ہوندن نوکر دی کیتی آن سنبھال تاں کوئی نہیں۔ چا قسماں زلفیں دکھ سکھ دا بنیا بھائیوال تاں کوئی نہیں۔ ایہو نت میتھوں لوگ سوال کریندے، کجھ سوچ توں بال تاں کوئی نہ۔ او کل لگدا جیندے مگر ونجایا ای، اج او بندہ نال تاں کوئی نہ۔ اے رکھی سالم سال میں دید آئی، آیا کوئی نہیں جیندی آئی، ہک پھل جیہا چہرہ۔ شئیں پرانیاں نہیں ہوندیاں، جدانی سن لئی ونج۔ جنہاں میں سواد ہووے، پرانی نہیں۔ دے لہر تے آئی ہک پھل جیہا چہرہ، میں ویکھیا ویندا پار، ہک قدم زمین تے رکھدا ہا، پچھوں ویہدا پنج پنج وار۔ اوہدی ٹور توں زلفیں شک پوندا ہئی، جیویں صدیاں دا بیمار آ۔ او اللہ جاندا ہیٹھاں منہ کر کے روندا ویندا زارو زار آ۔ کے رہیا اپنے آپ کھلو ہئی۔ میتھوں پنج ست قدم اگیرے ٹر کے رہیا اپنے آپ کھلو۔ مینوں سد کے آہدا مل گیا منہ، قسمت وچ لکھیا جو آئی۔ او اجنبی شخص آہدا، میں پچھیا اس ویلے کیوں آنا؟ میں پچھیا اس ویلے کیوں آنا؟ پیا ایہہ گل سن کے رو آئی۔ او بندہ سنگت دا چور معلوم ہوندا ای، بھاویں ذات دا زلفیں جو آئی۔ حقیقت ونج قاصد بھج کے لئی آ۔ کھڑیاں نہیں ہونا۔ میرے پھٹ گئے سجن دی حال حقیقت، ونج قاصد بھج کے لئی آ۔ او دیویں ڈھیر سلام غریب دی طرفوں، پچھیں کیویں نکھدی پئی آ۔ ادا تیرے ملن دی سک سنے زلفیں دی، اللہ جاندا ای کھاندی پئی آ۔ او مل کل پرسوں تائیں او در تیری، مینوں سریوں لاہ دے گئی اے۔ چھیڑ کہانی۔ تینوں ملیا یا کوئی نہ ملیا، ہیٹھاں بہہ کے چھیڑ کہانی۔ او کیہڑے رنگ وچ زلفیں وسدی پئی آئی، مجبور دی سنگت پرانی۔ دسیں ہولو ہولو میرا دل گھٹدا، دسیں ہولو ہولو میرا دل گھٹدا۔ نالے دے کائی خاص نشانی۔ او کئی دیاں توں کھتھے او پھل وانگوں، میری ویندی اے شکل کمانی۔ بھاویں سجن سلام نہ دیندا، او تیرے وٹے زلفیں جھٹ نہیں نبھدا، تیرے تائیں وداں پیر نپیندا۔ توڑے ککھ نہ جانے ہک گل دا، پیا ہاں اعلان کریندا۔ بڑی توجہ، توڑے ککھ نہ جانے ہک گل دا، پیا ہاں اعلان کریندا۔ او کوئی سوندے دا ہی بن کے آ جاوے، تیری جتی دی آئی نہ۔ اللہ واسطے ککڑا بانگ نہ دیویں، بڑے ڈنگاں پچھوں ہوئی ملاقات ہے۔ یا رب پچھے میری جند لا لیں، یا کر چا سال دی رات ہے۔ اسی زلفیں کھل کے ہک بئے توں پچھ دس لویے حالات ہے۔ او نالے رج کے سجن نوں ویکھ وی لئیں، مڑ قسمت دی بارات ہے۔ ادھار نوں میں کے کرنا ہے؟ ہتھیں نہیں آیا منہ بیلی چوٹیاں دا، چودھار نوں میں کے کرنا۔ سچا پیار کرن والا مل گیا اے، کوڑے پیار نوں میں کے کرنا۔ جیہڑا بھج کے ہر دا یار ہو جاوے، اس یار نوں میں کے کرنا اے۔ او ہکو توں مینوں زلفی پچیا رہے تاں سارے شہر نوں میں کے کرنا۔ ہک گنڈھ مسکین توں کرنی۔ جیویں کونڈا وتے او کسدا وتساں، ہک گنڈھ مسکین توں کرنی۔ میرے نال نبھا ونج زندگی ساری، میرے تنگ حالات توں ڈر نہیں۔ تک خواب نہ اچیاں سانگیاں دے، او میتھوں سجن سگیندا جر نہیں۔ تیرا ہتھ کسے ہور دے ہتھ اچ ہووے، ونجے جیندیاں۔